الذين آمنوا قرآن دا اسلوب سمجھیں ذرا جے قرآن دا اسلوب سمجھیں تے گلیں میں سمجھ آئے گی اللہ مسلمانا دے وچوں اہل ایمان نو مخاطب ہو رہے نے نا اہل ایمان کیڑے ہویا کردے نے جڑے کلمہ پڑھنے تو بعد عملاں دے اندر زندگی گزار دے نے جڑے کلمہ اللہ تے اللہ دے رسول دا پڑھ دے نے گل وی اللہ تے اللہ دے رسول دی من دے نے جڑے کلمہ اللہ تے اللہ دے رسول دا پڑھ دے نے او آنکھے وی اللہ تے اللہ دے رسول دے لگ دے نے جڑے کلمہ پڑھ دے نے اللہ تے اللہ دے رسول دا اونا دیاں عبادتاں دے طریقے اللہ تے اللہ دے رسول دی مرضیوں ہویا کر دے نے او ایمان والے اللہ اکبر ایمان والے انو خطاب ہو رہے آئینا فرمایا کتب علیکم الصیام فرمایا کہ روزے جڑے نے نا اے لکھ دیتے گئے نے فرض کر دیتے گئے نے نا تہاڈے تے کما کتب للذین من قبلکم اوویں جویں تہاڈے تو پہلے لوگاں تے روزے فرض سننا یعنی کو نئی بات نہیں ہے نا کو نویں گل نہیں ہے نا ہاں ہاں ذرا انہاں دا روزہ ٹف ہویا کردا سی انہاں دا روزہ تے بڑا مشکل ہویا کردا سی امت محمدیہ تے اللہ نے ترس کھاندیا ہویا انہاں دیاں سحریاں دے اندر وی برکت فرما چھڈیے انہاں دیاں افطاریاں اندر وی برکت فرما چھڈیے اللہ دے نبی نے فرمایا سحری ضرور کریا کرو سحری ضرور کریا کرو کیونکہ تہاڈی سحری دے اندر اللہ نے برکتاں رکھ چھڈیاں نے اللہ اکبر کبیرہ فرمایا اللہ اگے فرمایا کہ نا کما کتب للذین من قبلکم کیوں تہاڈے تے انہاں تے تے تہاڈے تے کیوں روزے فرض کیتے گئے فرمایا لعلکم تتقون فرمایا متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ اللہ کولو ڈرن لگ جاؤ اللہ سونے دے آنکھے لگن لگ جاؤ رب دیاں منن لگ جاؤ اس کر کے روزے فرض کیتے گئے نے نا ہن جدوں نکاح پڑھایا جاندا بچہ بچی انہاں دے نوجوان ہو جاندے نے نا شادی دی عمر نو پہنچ دے نے نا رشتہ داریاں دے اندر معاملات تبدیل ہوندے نے نا نکاح پڑھایا جاندا اے نکاح دے اندر تین آیتاں پڑھیاں جاندیاں نے نا جلنا دے اندر اتقو وتقو اتقو اتقو وتقو یعنی کہ ڈرایا جاندا اے نا یعنی میاں بیوی دوواں نو ڈرایا جاندا اے اللہ کو ڈر کے زندگی گزارنی ہے اگر بیوی اپنے خاوند دے حقوق نو سلب کرے گی اللہ نو یاد رکھے او فیصلے والا دن آئے گا جدوں سارے معاملے پلڑے دے اندر ڈال دیتے جان گے اگر خاوند اپنی بیوی دے معاملے دے اندر اللہ کو نہیں ڈردا او دے حقوق سلب کردا اے اونوں وی ڈرنا چاہی دائنا یعنی ایتھے بھی تتاقون تاکہ رب کلو ڈرن لگ جاؤ جڑا بندہ اللہ کلو ڈردا نہیں ہے رب دا تقوی اختیار نہیں کردا میں تے انہوں بندہ ہی نہیں سمجھدا او بندہ کادا او بندہ کادا جے دے اندر بندگی نہیں او بندہ کادا اللہ فرماندے نے یا عبادی اے میرے بندو اللہ فرماندے نے مختلف جگہ تے قرآن پاک اندر اللہ سبحانہ و تعالی مخاطب فرماندے نے میرے بندو کہہ کر کے تے بندہ رب دی منے ہی نہ تے پھر وہ بندہ کدا ہویا وہ بندہ تے نہ ہویا